حضرت بلال کہندے نے میں سب تو پہلے جنت چ جانا ہے. صحابہ آندے نے نبیاں تو پہلے. فرمایا اپنے نبی تو بھی پہلے. او بلال کی کہنے سب تو پہلے جگاں دے پیر نے جانا ہے. فرمایا نہیں میں جانا ہے. اللہ دے رسول بلال کی آندا میں تھوڑے تو پہلو جنت چ جانا ہے. کیوں بلال؟ جی اللہ دے رسول میں پہلے جانا ہے. فرمایا نہیں بلال میں پہلے جانا ہے. نہیں اللہ دے رسول میں پہلے جاواں گا. فرمایا بلال او کیویں؟ سونیا آپ تے زبان نبوت جو فرمایا جے میں جس اونٹنی تے بہ کے جنت جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی. مہار والا پہلو ہی جائے گا. تو بولو دے مہار والا پہلو جائے گا. سنانے پیغمبر دے صحابہ دی جماعت او نفوس قدسیہ نے جنہ دے تذکرے زمین والے ہی نہیں کر دے بلکہ عرش بری تے رب جلیل بھی کر رہے ہیں. اللہ نے کیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی میں انہاں دے دلاں دا امتحان لیا ہے انہاں دے دلاں چ جھانک کے ویکھیا ہے. اولئک کتب فی قلوبہم الایمان اللہ دے نے میں انہاں دے دلاں دے اتے ایمان نو منقش کر چھڑیا اور کتے کیا میں انہاں دے دلاں نو ایمان دی سرخی نہ مزین کر دیتا ہے. کتے اللہ نے کیا اولئک حزب اللہ وہ میری جماعت نے الا ان حزب اللہ الا خبردار اگر کسی نے صحابہ تے تنقید کی تھی صحابہ نو گالی دیتی خبردار او بے شک میری جماعت ہے وہ ساری دی ساری جماعت جڑی یہ کامیاب اور کامران ہے. میرے بھائیوں صحابیت دا منصب بہت بڑا ہے. جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں آ سکتا اس طرح قیامت تک صحابی بھی پیدا نہیں ہو سکتا. قیامت تک صحابی پیدا نہیں ہونا. اور صحابیت دا منصب آقا فرماندے نے ایک بندے نو عمر نو مل جائے عمر نو دی عبادت ایک پلڑے دے اندر میرے صحابی دا کھڑے کھڑے نبی دے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے تھوڑی ساری زندگی دی عبادت ایک پاسے اور صحابی دی ایک منٹ دی صحبت نبی دی ایک پاسے تھوڑی پوری زندگی دی عبادت صحابی دے ایک نظارے اور ایک صحبت دا مقابلہ نہیں کر سکتا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنہ نے اپنی زندگی دے اندر 120 جنگاں لڑیاں اور 87 زخم حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دے جسم تے سن تیرہ تلواراں دے. انہاں دا جھگڑا ہویا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دے نال. حضرت عبد الرحمن بن عوف و شخصیت جڑے عشرہ مبشرہ دے اندر شامل ہیں. تو نبی علیہ السلام نے اس وقت فرمایا خالد تیری عظمت اپنی جگہ تے وے لیکن عبد الرحمن بن عوف دی عظمت دیکھ کتنی ہے. اے تے عبد الرحمن بن عوف ہے ایک ادنا جے صحابی دی عظمت مان نہیں او کنی. فرمایا عام آدمی احد پہاڑ تے برابر سونا خرچ کرے تے میرا صحابی ایک مٹھ جاؤں اللہ دے راہ چ دے او دا احد پہاڑ تے برابر سونا جیڑا ہے میرے صحابی تے ایک مٹھ جاؤں دا مقابلہ نہیں کر سکتا. اور عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہوئے بے ہوش ہو گئے. ہوش آیا اللہ اکبر پھر ہوش آیا اللہ اکبر. گھر والے پوچھے عبد الرحمن یہ ہوش آیا تے اللہ اکبر خیر سی؟ کہنے لگے میں بے ہوش ہاں. دو بندے آئے کہنے لگے چل تینوں اللہ دے دربار چ پیش کرنا ہے تیرا حساب ہونا ہے. اگوں ایک بندہ ملیا انہیں کیا عبد الرحمن بن عوف نو کتنے لے کے جا رہے ہو؟ اے اللہ دے دربار چ لے کے جا رہے ہیں. فرمایا انہوں واپس لے جاؤ
نبی دا ہر صحابی مغفور ہوندا ہے، ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہوندا ہے، لہذا ادا حساب لین دی کوئی لوڑ نہیں۔ صحابہ تے تبرہ کرنے والوں سنو، اس کائنات کے اندر اگر صحابہ مومن نہیں تو پھر روئے زمین تے کوئی مومن ہے ہی نہیں۔ گل بھی سمجھ آ رہی تھی کوئی نہیں؟ اور صحابہ کون نے؟ فرمایا جنہ دا امتحان اللہ نے لیا ہے اور دلاں دا چانک کے ویکھیا ہے۔ قرآن کہندا ہے اولئک الذین نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ کتے اللہ فرماندے نے کون نبی دے صحابہ جنہ دا مدرسہ مکے شہر دے اندر بیت اللہ، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انہاں دا شہر جیڑا مدرسہ ہے وہ بیت اللہ ہے، انہاں دا معلم تے مدرس کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ پھر کہہ دیو انہاں دا مدرسہ بیت اللہ، پڑھن والے اصحاب رسول اللہ نے، انہاں دا نصاب کتاب اللہ، انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ، انہاں دا نصاب کتاب اللہ۔ میں قربان جاواں انہاں دا ممتحن امتحان اللہ تے رزلٹ انہاں دا رضی اللہ، تمغہ انہاں دا حزب اللہ، جڑے نہیں مندے ہو پکے لعنت اللہ۔ اونچی بولو پکے، پھر بول پکے لعنت اللہ نے۔ اور ظالمہ نبی دے صحابہ تے تنقید کرنا ہے، آنا کہ معاذ اللہ پھر گئے۔ اللہ میری توبہ، رجال کشیشیاں دی کتاب ہے، وہ دے صفحہ نمبر 12 تے لکھیا ہے کہ معاذ اللہ 4 مسلمان رہے، 4 پکے رہے، باقی سارے مرتد ہو گئے، پھر گئے، باقی سارے بدل گئے۔ قرآن نے کی کیا ہے؟ قرآن نے کیا اولئک علی ھدی من ربہم۔ پھر کہہ دیو اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ سارے دے سارے صحابہ ہدایت تے نے، سارے دے سارے صحابہ فلاح پان والے۔ اولئک من الصالحین، یہ سارے ہی نیک نے۔ اولئک ھم الفائزون، یہ سارے ہی کامیاب نے۔ اولئک ھم الصادقون، یہ سارے ہی سچے نے۔ اولئک ھم الصدیقون، ایک کردار دے بھی سچے نے، گفتار دے بھی سچے نے۔ اولئک ھم المؤمنون حقا، یہ سارے ہی پکے مومن نے۔ اولئک ھم المتقون، اولئک کتب فی قلوبہم الایمان، اولئک حزب اللہ، اولئک ھم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ قرآن کہندہ ہے کامیاب نے۔ اج دا کالی زبان والا، کالے منہ والا، کالے لباس والا کہندہ ہے، کالے دل والا کہندہ ہے ناکام نے۔ میں تے اکثر کہندہ ہونا زمزم دا پانی اسی گیلنا جو پا کے رکھنے ہیں گھران دے اندر، اپنے گھران دے اندر پیا رہندہ ہے، کئی سال پیا رہندہ ہے۔ جدوں پانی پینے ہیں وہ دا رنگ نہیں بدلتا، وہ دا مزہ نہیں بدلیا، وہ دا ذائقہ نہیں بدلیا۔ سیالکوٹ دے باسیوں، میں بے بات بے بانگے دھول کہنا چاہنا، اور کائنات دے اندر ہر صحابہ دے منکر نو میں یہ بات پہنچانا چاہنا، لوگوں زمزم دے پانی دا رنگ کیوں نہیں بدلیا، ذائقہ کیوں نہیں بدلیا؟ کہ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے۔ جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ دا ذائقہ نہ بدلے، مزہ نہ بدلے، رنگ نہ بدلے۔ جس صحابی نو نبی دا سینہ لگے، پسینہ لگے، وہ کیویں بدل سکتا ہے؟ وہ بولو بدل سکتا۔
صحابہ جناب حافظ محمد یوسف قصوری صاحب او بولو بدل سکتا ہے؟ اور جنوں سینہ لگے پسینہ لگے، نبی دا سینہ اللہ ہے کہ نہیں؟ وہ بولو پسینہ بھی حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں صحابہ نے پوچھیا ہے عبداللہ تو اکھاں تو نبی نہ ہے، نبی پاک نو بڑی جلدی لب لینا ہے، فرمایا نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے۔ حضرت بی بی ام سلیم نبی دا پسینہ لا لا کے ایک بوتل دے اندر بند پیاں کر دیاں نے، پوچھیا ام سلیم تو نبی دے پسینے نو کی کرنا ہے؟ محبوب جی میرے گھر دے اندر کستوری ہے، فرمایا او دے اندر تہاڈا پسینہ مکس ہو جائے گا، او دی خوشبو اور زیادہ ہو جائے گی۔ نبی دے پسینے دے اندر خوشبوئیں نے، نبی علیہ السلام دا پسینہ اتنا حل ہے جنہ گلیاں چو ننگ جاندے نے گلیاں معطر ہو جاندیاں نے، تے جنہ پیران دی گل تو کرنا ہے جڑے کئی سال نہاندے ہی نہیں الو دے چرخے، انہاں دے پسینیاں چو ہمک اینی آؤندی ہے کہ کٹے نو سنگاؤ جی کرے 2 مہینے ہوش ہی نہ آئے۔ انہاں نو اسی منیے، اسی نہیں مندے جڑے 24 گھنٹے موتر چی لبڑے رہندے، انہاں نو نہیں اسی مندے۔ تو سانو میں نے جنے مرضی دے وہابی بے پیرے نے انہاں دا پیر کو نہیں، آہاں اپنے اپنے پیرانا ٹر جانا جنت۔ میں کہڑے پیرانا؟ ایک منو آندا جی سانو ساڈے پیر نے منع کیتا ہے کہ نماز پڑھن دی لوڑ ہی نہیں، تسی سانو راضی رکھو اہی جانیے تے رب جانے۔ تے میں پھر ہاں جی لڑ پھڑ کے انہاں دا ٹر جانا ہے۔ میں قیامت نو تے سارے ننگیا ہونا، تو کیڑا لڑ پھڑنا ہے؟ الو دا چرخا نہ ہوئے بول دے وہ کیڑا لڑ پھڑنا جے سانو بھی دسو، بول دے نہیں۔ سب تو پہلے لباس آمی حضرت ابراہیم علیہ السلام نو پایا جانا ہے، بعد کے اندر آمینہ دے لال علیہ السلام نو پہلے پہنایا جانا ہے۔ لڑ بھی میرے پیر دا ہونا ہے، ہوس بھی میرے پیر دا ہونا ہے، جھنڈا بھی میرے پیر دا ہونا ہے، شفاعت بھی میرے پیر دی ہونی ہے۔ نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت داخل ہو جائے۔ جدو شفاعت بھی تیرے پیر دی تو چھپڑی بھی نظر نہیں ہونا، یہ دا ڈنڈا بھی نظر نہیں ہونا۔ آندہ سانو یہ نہ منہ چوک کے ویندیا رہے، وہ بول دے نہیں۔ میں چلو ہی منہ چوک کے اتنے ویکھاں گے، سانو بھی دیکھو پوچھے گا بھی تو ہی کون ہو، وہ بول دے نہیں۔ ایتھے کو بندے 3-4 کھلوتے ان کے گلی دے موڑ دے، ایک بندہ ننگ دا دوسرا دا بڑی دیر دے کھلوتے ہو، خیر تے ہے چلو اہی کھلوتے ہو مانگے۔ حنفی ٹر گئے امام ابو حنیفہ نا، شافی ٹر گئے امام شافی نا، مالکی ٹر گئے امام مالک نا، حنبلی ٹر گئے احمد ابن حنبل نا، قادری ٹر گئے پیر عبدالقادر جیلانی نا، چشتی صابری سول وردی بغیر وردی جنوری فروری سارے ہی گئے، بول دے نہیں۔ تے رہ گئے اسی، سانو بھی دیکھو پوچھے گا تسی کون ہو بھائی؟ اسی آنکھاں گے محبوب جی اسی محمدیاں، اسی کیا حافظ ابن کثیر لکھ دینے یوم ندعو کل اناس بامامہم، ہر بندے نو دے امام دے نا تے پکاریا جائے گا۔ حنفیو آجو امام ابو حنیفہ نو منن والے، شافیو آجو امام شافی نو منن والے، مالکیو آجو امام مالک نو منن والے، حنبلیو آجو احمد ابن حنبل نو منن والے، سارے نو انہاں دے اماماں تے نا تے آواز پئے گی۔ حضرت امام ابن کثیر آندے نے ھذا شرفنا صحاب الحدیث، اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت تے دن آواز پائے گی تے محمد دے نام تے آواز پائے گی۔ آجو میرے نبی محمد نو منن والے اسی کہاں گے محمدیاں، آقا فرمان گے میں محمد دا تسی محمدی ہو، مزہ نہ آ جائے گا؟ وہ بول دے نہیں۔ کرو مشرکان دے ملاحظہ وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں، اینا بھی بھائیو کتے چلے
کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں، غلط کاراں دا غلط اے بیانے، کن لا کے سنو ساڈا اعلان ہے۔ ساڈا اعلان کی سیال کوٹیو جدی دنیا اتے نہ ملدی نظیر ہے، ساڈا پیر لوکو پیران دا پیر ہے، اور جدی دنیا اتے نہ ملدی نظیر ہے، ساڈا پیر لوکو پیران دا پیر ہے۔ جہانو انوکھا بڑا ای نیارا، جدا نام نامی محمد پیارا، مزمل مدثر بشیر و نذیر ہے، اسیاں مریدو دے او ساڈا پیر ہے۔ اسیاں مریدو دے او ساڈا آندا میں اپنے اپنے پیراں نال ٹر جانا، میں کتے جانا جنت، میں جنت دا بوا تے میرے پیر نے کھلانا، تو ٹھٹھے کھوج جانا ہے اولو دے چرخیا، تو کتے جانا ہے؟ اس واسطے صحابیاں دا پیر بھی ایک ہے تے اونچی بولو وہابیاں دا پیر بھی، جنوں پیر صحابیاں نے منیا ہے انہوں ہی پیر اج وہابیاں نے منیا ہے۔ میں قربان جاواں اس پیر دیاں عظمتاں تو تے پیر دے مریداں دیاں عظمتاں تو میں جگ وار دیواں۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی، جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی، قسم خدا دی او جہنم نو جاسی۔ حضرت آقا اللہ کہیں نے میں انہاں دے دلاں چ جھانکیا ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا قول سن لو۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کون نے ایسرا پیلک دے درخت تے چڑھ کے پیلو اتار دینے پہ تے حضرت عبداللہ بن مسعود دا قد چھوٹا ہے، صحابہ جڑے نے اتحیات دی حالت چ بیٹھے ہوندے نے تے عبداللہ بن مسعود کھڑے ہوندے نے تے برابر لگدے نے، انہاں دیاں نکیاں نکیاں پنڈلیاں نے، صحابہ پنڈلیاں نو ویکھ کے مسکرا رہے نے۔ آقا فرما نے اور میرے صحابیو عبداللہ دیاں پنڈلیاں ویکھ کے کیوں مسکران دے ہو؟ سونیاں نکیاں نکیاں پنڈلیاں نے۔ آقا نے زبان نبوت نو کھولیا، میرے نبی دی زبان نبوت چو موتی رولے نے کی فرمایا؟ فرمایا انہاں پنڈلیاں وال ویکھ کے مسکران دے ہو؟ عبداللہ بن مسعود دی پنڈلی ایک پلڑے چ تے احد پہاڑ ایک پلڑے دے اندر، احد پہاڑ جڑا میرے عبداللہ بن مسعود دی پنڈلی دے وزن دا مقابلہ مقابلہ نہیں کر سکتا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ان اللہ نظرا، ادھر میرے وال تکیا جے، ان اللہ نظرا، فرمایا فی قلوب العباد، فرمایا اللہ نے پوری کائنات دے بندیاں دے دلاں چ جھانکیا۔ ان اللہ نظر فی قلوب العباد، اب پوری کانفرنس تا نچوڑ دس دیواں، ان اللہ نظر فی قلوب العباد، اللہ نے پوری کائنات دے دلاں دے اندر چانکیا ہے۔ فرمایا فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیرا فی قلوب العباد، اللہ دے نے میں پوری دنیا دے وچوں سب تو بہتر دل پایا تے آمینہ دے لال محمد دا پایا ہے۔ نبی دا دل پوری کائنات دے بندیاں دے دلاں چو بہتر پایا ہے۔ پھر کیتا کیے فاستفاہ لنفسہ فابتعثہ برسالتہ، اللہ دے نے پھر میں اپنے نبی نو چن لیا رسالت واسطے، نبوت واسطے چن لیا ہے۔ ثم نظر فی قلوب العباد، پھر اللہ نے جھانکیا پوری کائنات دے دلاں دے اندر،
بعد قلب محمد نبی پاک دے دل تو بعد صلی اللہ علیہ وسلم تے اللہ دے نے فوجد قلب اصحابہی خیرن فی قلوب العباد اور پوری کائنات دے بندیاں دے دلان دے وچوں میں سب تو بہتر دل پائے نے تے نبی دے صحابہ دے پائے نے تے جدو نبی دے صحابہ دے دل میں بہتر پائے نبی دے یاران دے دل پسند آ گئے تے پھر میں کی کیتا ہے وجعلہم وزراء نبی یہی میں انہاں صحابہ نو چک کے اپنے نبی دے وزیر بنا دیتا ہے اپنے نبی دے وزیر بنا دیتا ہے کی بنا دیتا ہے اچھی بولو اور گج کے بولو کی بنایا ہے وزیر بنا دیتا ہے حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرماتے ہیں اولئک اصحاب محمد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے اصحاب نے صلی اللہ علیہ وسلم فرمایا کانو ابر ھذہ الامت قلوبا سب تو زیادہ نیک دل نے سب تو زیادہ تقوی والے دل نے تے نبی دے صحابہ دے نے واعمقہ علما علم دے لحاظ نہ گہرائی دے اندر نبی دے صحابہ نے واقلہ تکلفا سب تو کم تکلف کرنے والے نبی دے صحابہ نے قوم اختارہم اللہ عز و جل لصحبت نبیہی و اقامت دینہی اللہ نے اس قوم نو اس گروہ نو اس جماعت نو چن لیا اپنے نبی دی صحبت واسطے اور دین نو بلند کرنے واسطے فتشبہوا باخلاقہم و طرائقہم فانہم کانوا ورب الکعبہ علی ھدی المستقیم فرمایا امام حسن بصری رحمت اللہ علیہ فرماتے ہیں اور دنیا دے لوگوں نبی دے صحابہ دے اخلاق دی پیروی کرو نبی دے صحابہ دی سیرت اپناؤ رب کعبہ دی قسمیں نبی دے سارے صحابہ صراط مستقیم تھے نے کیتے آقا فرماندے نے لا تمس النار مسلمن اس بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں ایمان دی حالت دے اندر منو ویکھیا ہے فرمایا جنہیں ایمان دی حالت منو ویکھیا ہے تے ایمان دی حالت دنیا تو چلا گیا ہے انہوں جہنم دی آگ چھوئے گی بھی نہیں اور مرانی جنہیں ابو بکر نو ویکھیا ہے عمر نو ویکھیا ہے میرے عثمان و حیدر نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی آ سلسلہ سیادی حدیث طوبی لمرانی خوشخبری دے دیو نو جنتی جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا طوبی اور مرانی انہوں بھی جنتی خوشخبری دے دیو جنہیں میرے ابو بکر عمر نو ویکھیا اگے گل آئی تیری میری آقا فرماندے نے جنہیں بغیر ویکھن تو مینوں منیا انہاں نو جنت دی 7 دفعہ خوشخبری دے دیو کتنی دفعہ دے دیو اور بولو کنی دفعہ 7 دفعہ خوشخبری دے دیو جنہاں منوں بغیر ویکھن تو منیا اور منیا جے کہ نہیں بولو دے صحیح نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین قرآن اندہ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ ان عذابها كان غراما انها ساءت مستقرا ومقاما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم ان عذابها كان غراما انها ساءت مستقرا ومقاما والذين اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا
والذین اذا ذکروا بآیات ربہم لم یخروا علیہا صما وعمیانا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ میں قربان میں قربان تھی بھی سارے جیو اوچی بولو تھوڑی جینا ہی جینے اب کیوں نہیں؟ اللہ اکبر کبیرہ عباد الرحمن کون نے نبی دے اوچی بولو کون نے؟ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ قرآن دے پارے جو نبی دے سے کتھوں کڈے گا نبی دے صحابہ؟ اور بولو جتھے جتھے مومنین آیا ہے دے تو مراد نبی دے صحابہ نے، جتھے جتھے مومنات آیا ہے دے تو مراد نبی دیاں صحابیات نے۔ کڈ کتھوں کڈے گا؟ اپنے امام واڑے جو کر سکنے، ماتمی جلوسہ جو کر سکنے، گلیس سینیہ جو کر سکنے، مجلس عزا جو کر سکنے، اپنے جلوسہ جو کر سکنے، نہیں کر سکتا قرآن جو نہیں کر سکتا، نہیں کر سکتا مکہ مدینے جو نہیں کر سکتا، نہیں کر سکتا وہابیہ دے سینے جو نہیں کر سکتا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، عظمت قرآن، حضرت مولانا یوسف پسروری صاحب کتھوں کڈے گا دس؟ ساڈا مطالبہ اس کانفرنس دے اندر جیڑیاں زباناں صدیق دی صداقت دے خلاف بھونکدیاں نے، صحابہ تے اٹھدیاں نے، انہاں زباناں نو کھچ کے کتے آگے پایا جائے۔ اوچی کہو کہہ رہے سن جی ایک کتے پاؤں دے، میں کوئی کتا صدیق دی صداقت نو نہیں پاؤں۔ آج تک کو کتا ویکھیا جڑے صحابی تے تبرہ کرے؟ بول دے نہیں او ویکھیا جے؟ کوئی خنزیر کسے صحابی تے تبرہ نہیں کرتا، جیڑا صحابی تے تبرہ کرتا ہے وہ خنزیر نالوں بھی بدتر ہے، وہ کتے نالوں بھی بدتر ہے۔ لیکن مسئلہ کیا ہے حدیث دا بچہ بچہ کٹ جائے گا، مٹ جائے گا، صحابہ دی عظمت دے آبرو دے آن نہیں آمدے۔ اوچی کہو انشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، للکار ہے للکار ہے، للکار ہے للکار ہے۔ حضرت مولانا علامہ یوسف پسروری صاحب۔ علامہ نہ سانو کیا کرو، علامہ ایک ہی سی جڑا جنت البقیع سی۔ علامہ احسان دی جتی دی خاک دے برابر بھی نہیں آ رہا سی۔ علامہ ناصر مدنی نو کیا کرو علامہ بول دے، کیونکہ ساڈی جماعت چوں علامے ہوئی نے جنہاں نوں تو ویکھ کے قرآن نہیں پڑھنا ہوندا۔ یہ بھی قیامت دی نشانی ہے۔ توجہ ہے جے سارے دی؟ پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، قرآن کہندا رضی اللہ عنہم
रसूअन सही बुखारी दी रिवायत है क़यामत नूं जन्नत च जाना है वो उची कहो की हो गया जे भाबियां जन्नत च नहीं जाना तो फिर जाना किने में आहो साहब दसो एवें ही लोग आंदे ने भाभी इस तरह मैं क्या उनको बस्ती ते दिखाओ जिथे भाभी नहीं वो गए वो दिन के मैं तन्हा था अंजमन में अब मेरे रास्ता और भी है जाओ पता करो बाहर कस्बियां पिंडा के अंदर हर पिंड च वहाबी मौजूद है हर पिंड हाँ सूबा सिंध हिंद पंजाब पाकिस्तान जिले डिवीजन सब वहाबिया भरे कराची बल्कि मक्का भी भरिया वहाबिया नाल मदीना भी भरिया वहाबिया नाल जन्नत भी भरेगी वहाबिया के नाल ही भरेगी कोई मसले के हक अहले हदीस नबी दे दौर च सहाबी वादे सन अज दे दौर च वहाबी वधन दे लोकां ने वहाबी होना ही होना है ते मौलवियां हुजरियां च बह के रोना ही रोना इन्हां नूं रोन दिओ ओ बोलदे नहीं नबी दे सहाबा रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन जन्नत च जाना ते अल्लाह ने कहना जन्नतियों किस चीज की लोड़ है जे बुखारी दी हदीस है अल्लाह किसी चीज की लोड़ नहीं इधरों गुमान करने टैनी सामने आ जाती है फल तोड़ने मुंह च पा लेने बटेरा रोस्ट होकर प्लेट च पै के सामने आएगा बटेरे चो आवाज आएगी जनतिया खांदा क्यों नहीं बोल दे वस्साबिकूनल अव्वलून अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसान दूजे मुकाम पे की क्या वस्साबिकून अस्साबिकून उलाइकल मुकर्रबून फी जन्नातिन नईम सुल्लतुम मिनल अव्वलीन कलीलुम मिनल आखिरीन फी सुरुरिन मौज़ूना अल्लाह मुत्तकीन अलैहा मुतकाबिलीन कुरान में तेरी अजमत तो जगवार देवा जिस नबी ते चिट्ठी उतारी आ ओदे रोज़े ते करोड़ा रहमत नाज़िल फरमा आमीन कह दे ऊंची फरमाया अला सुरुरिन मौज़ूना मुत्तकीन फीहा अलैहा मुतकाबिलीन अल्लाह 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 ये किन्ना लोकां दियां अजमतां ने वस्साबिकूनल अव्वलून अगे अल्लाह दे ने रज़ी अल्लाह अन्हुम अल्लाह कहणगे जन्नतियो अज मैं तुहानू दो चीज़ां देना चाहना वा जेड़ियां इस तो कबल मैं किसे नबी नू भी नहीं सन दित्तियां पहली गल ए वे मैं रब तुहानू अपना दीदार करवावांगा अल्लाह आउणगे नूर दे पर्दे चुकणगे जन्नती अपने रब नू इवें वेखणगे जिवें 14वीं रात दा चन्न वेखीदा ते दूसरी गल ए जन्नतियो अज मैं रब तुहाडे ते राजी हो गया वा अज तो बाद कदी नाराज नहीं होवांगा जन्नतियां दी सियाल कोठियो आखिरी नेमत रब दी रजा है ते अल्लाह दुनिया च अबू बकर नू आंदा अबू बकर मैं तेरे ते राजी हां उमर मैं तेरे ते राजी हां उस्मान मैं तेरे ते राजी हां बदरियो मैं तुहाडे ते राजी हां ओहद वालियो मैं तुहाडे ते राजी हां मक्के मदीने वालियो पता है चलदा जिथे जन्नतियां दी नेमत दी इंतहा हुंदी है उथों नबी दे सहाबा दी अजमत दी इब्तदा हुंदी है रज़ी अल्लाह अन्हुम जानते नहीं हो गया ले आ रज़ी अल्लाह अन्हुम व रज़ूअन व अद्दल वल्लज़ीना हुम लिफ़ुरूजिहिम हाफ़िज़ून आतम ताई दी बेटी नू गिरफ्तार करके आंदा सहाबा ने मेरे पैगंबर दे सामने पेश की जाती है ते एदा सिर नंगा ते जग्गां दे पीर ने एदे सिर दे उत्ते अपनी कंबल पाक मुजम्मल चादर दे दी है ऐ पीर जेड़ा पीर इन्ना शर्मो हया दा पै करे अम्मा जी फरमांदियां ने अरब दियां कवारियां औरतां च इन्ना हया नहीं सी जिन्ना हया अल्लाह ने मेरे मुहम्मद नू अता कर दिता अजकल दे पीर बावां च लैके बीबियां नू नचण दे जिन्नू बहुते लितर पैनो भारा पीर हुंदा जिन्ना जर फड़िया ना जाए असली जदों फड़ के फिर नकली बोलते नहीं
اس بی بی نو گرفتار کر کے مسجد نبوی دے اندر خیمہ ہے او دے اندر انہوں قید کر دیتا جاندہ ہے. بلال دی اذان سن دی ہے, نبی دی زبان چو قرآن سن دی ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے. بلال دی اذان درو صحابہ امام شوقانی دی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے او بلال تینوں مبارک ہوئے. فرمایا عبداللہ قادیاں مبارکاں دن ہے. فرمایا بلال آقا نے فرمایا ہے جس اونٹنی تے بلال میرا بہ کے آئے گا او دے قدم سونے دے ہون گے, مہار سرخ یاقوت دی ہوئے گی, پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں, قیامت تک جننے بانگے نے انہاں دی سرداری میرا بلال کرے گا. اللہ دے عرش تے پائے نہ بلال نو کھڑا کر دیتا جائے گا. اللہ کہن کہ نبی دیا بانگیا مینوں او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہندا رہے ہیں. حضرت بلال کہندے نے میں سب تو پہلے جنت جانا ہے. صحابہ دے نے نبیاں تو پہلے, نبیاں تو پہلے. فرمایا اپنے نبی تو بھی پہلے, اپنے نبی تو بھی پہلے. او بلال کی کہنے سب تو پہلے جگاں دے پیر نے جانا ہے. فرمایا نہیں میں جانا ہے. اللہ دے رسول بلال کی آندا ہے میں تھوڑے تو پہلو جنت جانا ہے. کیوں بلال؟ جی اللہ دے رسول میں پہلے جانا ہے. فرمایا نہیں بلال میں پہلے جانا ہے. نہیں اللہ دے رسول میں پہلے جاواں گا. فرمایا بلال او کیویں؟ سونیا آپ تے زبان نبوت جو فرمایا جے میں جس اونٹنی تے بہ کے جنت جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی. مہار والا پہلو ہی جائے گا. او بولو دے مہار والا پہلو جائے گا. سنانے ہیں میں قربان جاواں کلمہ پڑھ دی ہے مسلمان ہو جاندی ہے. صحابہ نبی علیہ السلام نو کہندی ہے محبوب جی مینوں میرے بھائی عدی دے کول تے پہنچاؤ نا, ایویں ہی او لکدا پھردا چھپدا پھردا ہے. آقا فرماندے نے ادھروں قافلہ آئے گا میں تینوں پہنچا دیواں گا. نہیں نہیں اللہ دے رسول قافلے نہ نہیں جانا جڑے صحابہ نے یمن چوں آندا ہی چھڈ کے اوندے. صحابہ جاندے نے دوروں اے بی بی ویندی ہے او جڑی سواری تے سوار ہے عدی ویندا ہے اے میری ماں جمی پین صفا ہے. اتار تے آندا پینا گلے شکوے بات کران گے مینوں ایک گل تے دس دینا اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں دا کی حال ہے تے ایڈے ایڈے جواناں نہ سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں. اور سیال کوٹیو اے جڑی ہے حسائی دی بیٹی ہے حسائی دی بہن ہے تے کی آندی ہے اے دا جواب سن لو تے لکھاں من سونا ہوئے لے کے لے جاؤ حق ادا نہیں ہوندا. آندی ہے ویرا او عزتاں تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چوں پا کے آئی ہاں او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا. آندی کی ہے آندی ہے سن وے ویرا جڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پہ ننگے بیڑیاں دے تھاں کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گے سی مینو لے آئے نہیں مینو اے ایڈے نہیں بولے بالے اکھ چا اینا نہیں اتکیا اے ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا چاہنا ہے دیکھ اینا دا چالا ویکھن والا ہی ایکو پیر اینا دا جدا نام محمد آلہ
الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ اس کانفرنس نو ساڈے ساریاں دی نجات دا سبب تے ذریعہ بنا اللہ میرے بھائی فیصل انہاں دے تمام رفقاء دیاں محنتاں کوشاں قبول فرما اللہ سنو ساریاں نو قیامت دے دن نبی دے صحابہ دا ساتھ نصیب فرما میرے اللہ صحابہ دے دشمناں نو نستو نابود فرما اللہ جتنے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہیں بے نماز نے اللہ نمازی بنا اللہ جتنے علماء اسٹیج تے تشریف فرمانے مولانا انور ظہیر صاحب حافظ آصف ندیم صاحب قاری الیاس صاحب دیگر رفقاء اللہ بھائی عتیق صاحب اور دیگر رفقاء اللہ سب علماء دیاں جوانیاں چ برکتاں عطا فرما میرے اللہ جنہ علماء نے بیان کیتا ہے اللہ میرے سمیت اللہ اپنی بارگاہ چ قبول فرما اللہ میری بیگم دی قبر نو جنت دی کیاری بنا اللہم ادخلها الجنت الفردوس وعیزا من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرها اللہم برد قبرها اللہم وسع قبرها اللہم اجعل قبرها روضة من ریاض الجنہ میرے اللہ جنہ جنہ دے والدین میرے سمیت عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ انہاں اپنے بندے بندیاں دا آنا اللہ اپنی بارگاہ قبول فرما اللہ جتنے تیرے بندے بندیاں آئے اللہ انہاں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما اللہ اس ملک دے دشمناں نو نست و نابود فرما اللہ اس ملک دی فوج نو اللہ اپنی حفاظت دے اندر رکھ میرے اللہ اس ملک دے محافظاں دا تو محافظ بن جا میرے اللہ اس ملک دے وچوں صحابہ دے دشمناں نو نست و نابود فرما اللہ نبی دے صحابہ دی عظمت دے پھریرے لہرا دے اللہ شرک و بدعات دا کلا کما کر دے اللہ توحید و سنت دا علم بلند کر دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ اب قاری الیاس صاحب دی رہائشگاہ تے انشاءاللہ پروگرام ہوئے گا 8 ستمبر بروز بدھ بعد نماز عشاء قاری الیاس میں آواں گا انشاءاللہ انعام الرحمان